کتھے؟ تے توں جا، فوجی نے تاں ہالے 12 وجے تیکر گوڈی کرنی آ۔ ایہہ بڑا محنتی کسان آ جی۔ ایہہ اوہ میری دبنگ والا، تسیں ویکھیا ہونا اگے وی اپنی ویڈیو وچ اکثر۔ اج ایہہ مینوں بھولا پھڑا دتا ای سائیاں نے۔ آہ باغ دے وچ نرما وا، تاں بیلی گوڈی کرن ڈیا۔ کدھر نس گیا ہن؟ آہ بوٹے کدوں سکن ڈئے آ؟ ایہہ بیلی دا کماد ایدھر ہلکا جیہا ای آ۔ واقعی۔ او بھائی کتھے جاندا؟ چاچا، ساڈے ہجے گلا جیہا۔ گلا توں بھولا بھین چو۔ ایہہ سویر دا روٹی کھان جوگا کم کیتی کھڑا چاچا، ایویں نا۔ فوٹو کھچ رہیا۔ اوہدا کھچ، میرا کھچ کے۔ ایہہ گیڑا دتی پیا چاچا کہندا۔ تے ایہنے نیٹ تے دینا وی اس منڈے دا ویاہ کرنا۔ کواری کڑی چاہیدی پڑھی لکھی۔ تے ایہدے وچ بھاویں نہ دیا جے، کپڑے وی نہ دیا، ایہہ ساڈی اپنی دکان آ کپڑیاں دی۔ ایہہ کیویں دیاں گلاں کردا چاچا ایہہ تیرے نال؟ اچھا، تیرا سوچن ڈئے، دوجا تیرا رزلٹ نہیں توں اناؤنس کیتا کوئی فوجی؟ ہاں؟ رزلٹ نہیں ہالے کوئی اناؤنس کیتا۔ کیہڑا؟ ہن چپ کر گیا۔ حوصلہ کرو۔ ہو جائے گا، ایہہ تاں نرما نے بھین چو گند بڑا۔ اچھا۔ چلو نرمے دا گند مکا لے تے فیر فوجی نوں پچھ لاں گے آپاں، اللہ خیر کرے۔ ایہہ سویر دا آیا تے ہالے نرما نے تھوڑا جیہا گڈیا ایویں نا۔ پانی the cooler اک مکا چھڈیا۔ ہن ٹربائن چلاؤن دا سوچی کھڑا کہ نہاواں۔ اچھا، اوتھے ٹیبا آ، تاں پھوکدا جاندا۔ ٹیبے نے بانہہ پھڑنی۔ تے توں سویر دا آیا گھروں، میں گوڈی کرن چلاں۔ تاں ہن جناب ہونی جتی شتی پا کے کہندے چلے آں دو مرلے گڈ کے۔ آہ ویکھ لو، نسا جاندا ہن، ویکھ لے۔ چک بھولا تے چل گھر نوں۔ تے ایہدے نال ہی کردے آں فوجی صاحب video the and تے اللہ حافظ۔